ماں بڑھڑی جس او گھر وچ ہووے اتھے رحمت می برساوے تے ماں دی خدمت والا بندہ یار سیدھا ہی جنت جاوے او ماں دی خدمت والا بندہ او یار سیدھا ہی جنت جاوے تے پائی پائیاں دے او درد ونڈوں دے او پائی پائیاں دیاں باواں ہے باپ سیراں دے تاج محمد تے ماواں ٹھنڈیاں چھاواں باپ سیراں دے تاج محمد ہے ماواں ٹھنڈیاں چھاواں تے ماں دا پیار سمندروں ڈونگا ہویانت کسے نہیں پایا ماں دا پیار سمندروں ڈونگا ہویانت کسے نہیں پایا تے ماں دے پیراں ہے تھلے جنت ہوئے پاک نبی فرمایا تے پاک محمد نے فرمایا کر لو خدمت ماں دی جس میں کعبہ تکنا ہووے ہے تک لے صورت ماں دی جس نے کعبہ ہے تکنا ہووے اوے تک لے صورت ماں دی تے ماں نال بہاراں سجنا بن ماواں کس کاری او ماں باج محمد بخشا ہے کون کرے غم خاری ہے ماں نال بہار سجنا بن ماواں کس کاری تے ماں باج محمد بخشا ہے کون کرے غم خاری تے لے او یار
दिन ईद मुबारक हो सी تے اس दिन پھر